سپریم کورٹ نے عمران خان نوں 1 گھنٹے چ پیش کرن دا حکم دے دتا۔ سپریم کورٹ وچ عمران خان دی گرفتاری نوں گزشتہ روز چیلنج کیتا گیا سی، جیہدے تے پی ٹی I رہنما فواد چوہدری نے عدالت وچ درخواست دائر کیتی سی۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا سی کہ عمران خان دی گرفتاری غیر قانونی ہے۔ ہائی کورٹ دا عمران خان دی گرفتاری قانونی قرار دین دا حکم کالعدم قرار دتا جائے تے عمران خان نوں عدالت دے سامنے پیش کرن دا حکم دتا جائے۔ چیف جسٹس پاکستان جسٹس عمر عطا بندیال دی سربراہی چ جسٹس محمد علی مظہر تے جسٹس اطہر من اللہ تے مشتمل بینچ سماعت کر رہیا ہے۔ سماعت دے آغاز تے عمران خان دے وکیل حامد خان نے دلائل دتے کہ عمران خان ضمانت قبل از گرفتاری لئی اسلام آباد ہائی کورٹ آئے سی۔ اوہ بائیو میٹرک کرا رہے سی، جتھے رینجرز کمرے دا دروازہ توڑ کر داخل ہوئی۔ ایہناں نے عمران خان دے نال بدسلوکی کیتی تے ایہناں نوں گرفتار کر لتا۔ جسٹس اطہر من اللہ نے کہیا ہے کہ ہائی کورٹ دے تقدس دا معاملہ وی سپریم کورٹ ویکھے گی۔ انصاف تک رسائی دے حق نوں اسی دیکھنا چاہنے آں۔ ہر شہری نوں انصاف تک رسائی دا حق حاصل ہے۔ اسی ایتھے صرف اصول و قواعد تے انصاف تک رسائی دا معاملہ ویکھ رہے ہاں۔ سیاسی حالات دی وجہ توں ملک وچ جو کجھ ہو رہیا ہے، بہت افسوسناک ہے۔ اسد عمر، شاہ محمود تے فواد چوہدری اڈیالہ جیل منتقل۔ ذرائع دے مطابق پولیس نے پی ٹی I دی گرفتاریاں تنوں رہنماواں شاہ محمود قریشی، اسد عمر تے فواد چوہدری نوں اڈیالہ جیل منتقل کر دتا۔ پولیس نے پی ٹی I دے تنوں رہنماواں نوں گزشتہ روز نقص امن دے خطرات دی وجہ توں 3 ایم پی او دے تحت گرفتار کیتا سی۔ اسد عمر نوں اسلام آباد ہائی کورٹ تے فواد چوہدری نوں سپریم کورٹ دے احاطے توں، جدکہ شاہ محمود قریشی نوں جی بی ہاؤس توں گرفتار کیتا گیا سی۔ عمران خان نوں معالج تے اہلیہ دی ملاقات دی اجازت ہوئے گی۔ گزشتہ روز عدالت نے چیئرمین پی ٹی I Imran Khan دا 8 روزہ جسمانی ریمانڈ منظور کردے ہوئے ایہناں نوں نیب دے حوالے کیتا سی۔ عدالت نے تحریری فیصلہ جاری کردے ہوئے سابق وزیر اعظم عمران خان دی اہلیہ، رشتہ داراں تے ذاتی معالج نال ملاقات دی اجازت دے دتی سی۔ تحریری فیصلے چ عمران خان دا طبی معائنہ کرن والی ٹیم which doctor Faisal نوں وی شامل کرن دا حکم دتا گیا۔ کہیا گیا ہے کہ دوران ریمانڈ عمران خان نوں اہلیہ نال گل کرن دی وی اجازت ہوئے گی۔ عدالتی فیصلے دے مطابق 8 روز جسمانی ریمانڈ دے دوران عمران خان دے وکلا ملاقات کرنا چاہن تے اجازت ہوئے گی، جدکہ ڈاکٹر فیصل اپنی طبی ٹیم دے نال عمران خان دا طبی معائنہ کر سکدے نیں۔ فیصلے چ مزید کہیا گیا ہے کہ دوران ریمانڈ عمران خان نوں اپنے رشتہ داراں نال ملن دی اجازت ہوئے گی۔ اس توں علاوہ عمران خان اہلیہ دے نال فون تے گل کرنا چاہن تے خصوصی انتظامات کیتے جان۔ پی ٹی I تے پابندی دا حامی نہیں، نیب نوں بند کرنا ہوئے گا۔ کراچی چ پریس کانفرنس کردے ہوئے بلاول بھٹو زرداری دا کہنا سی کہ بھاری دل دے نال پریس کانفرنس کر رہیا واں۔ پاکستان دی تاریخ وچ بہت سے سیاہ روز نیں۔ پیپلز پارٹی اصولی طور تے کدے خوشی نہیں مناندی جد کہ کوئی سیاستدان گرفتار ہو۔ سیاستدان گرفتار ہوئے تے پوری سیاست دا نقصان ہوندا ہے۔ ایہناں نے کہیا ہے کہ پیپلز پارٹی شروع توں ہی نیب دے خلاف ہے تے سمجھدی ہے کہ سانوں نیب دے ادارے نوں بند کرنا ہوئے گا۔ پیپلز پارٹی نیب دی مخالفت کردی آ رہی ہے تے پی ٹی I حمایت کردی آ رہی ہے۔ پیپلز پارٹی تے پی ڈی ایم دی نیب ترامیم توں سب توں زیادہ فائدہ عمران خان اٹھا رہیا ہے۔ وزیر خارجہ دا کہنا سی کہ خان صاحب نے اک مہم شروع کرائی کہ نیب نوں بچاؤ۔ میاں صاحب حکومت وچ آئے تب وی معاملہ اک ہی سی کہ نیب وچ ترامیم لیان تے بند کیتا جائے۔ ساڈی گل نہیں منی گئی۔ اسی سب دا مطالبہ سی کہ نیب ترامیم کرن۔ خان صاحب نوں حکومت وچ سی تے ایہناں دا موقف سی کہ اپوزیشن این آر او منگ رہی ہے، اوہ ساڈی ترامیم تے نہیں منے۔ اسی نیب ترامیم لے کے آئے، ہن اس توں فائدہ لین والے خان صاحب خود نیں۔ ایہناں نے مزید کہیا ہے کہ عمران خان تے الزامات سنگین نیں۔ 190 ملین پاؤنڈ سندھ دا پیسہ ہے جو سندھی عوام نوں دتا جائے۔ چیئرمین پی ٹی I نے اپنی کابینہ نوں دھوکا دتا۔ اگر تسی یا میں اس جرم وچ ملوث ہوندے تے کدوں دے جیل دے اندر ہوندے۔